محشر میں جائیں گے نعرے لگائیں گے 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 جب تک زندہ ہے یہ بھرم ساتھ رہے گا علم ساتھ رہے گا واہ مجمع واہ مجمع واہ مجمع واہ مجمع ہم تو جگڑ کے ہائے دری سارے بڑا ہائے دری اللہ علیہ محمد سارا کو نمازی بناؤ اللہ علیہ محمد پری اولاد کو نمازی بنا دے کائنات دا خالق مالک کی صدا محتاج نہ کرے میں صدقے تھی ونا سائیں اے حضرت عباس علیہ السلام دی آمد ہوئی علی نے علی نو چایا بڑی بڑی مہربانی پری زندگی ہوئے علی نے علی نو چایا نجف تے والی غازی عباس دا چہرہ ڈٹھا چہرے تے بہت سارے کے یا علی علیہ السلام گل کر کے رن سنا بھائی غازی میرا بیٹا ایسا نمازی ہے جس پہ غازی راضی اللہ راضی ہے او غازی میرا بیٹا ایسا نمازی ہے جس پہ غازی راضی اللہ راضی زہرا کی دعاؤں کا کرم ساتھ رہے گا علم ساتھ بھائی کیا بات ہے بھائی یہ تو بانی دا خلوص ہے بھائی یہ بانی دی محبت ہے بھائی ایڈا سونا تسا سن دے پاوے ایڈا تسا پیارا سن دے پاوے ایڈا آجر نہ ہی دبا جگ نہیں دے منا نہ ہی میرے گلاساں دے منا تسا دینے نہیں نا آل محمد دے سن بڑی بڑی مہربانی ہن سار چاؤ وہ بندہ میرے اڑے کے جڑا تے میں جشن ہی میں نہ تمن بولن دا بل نہیں ہوندا میں زاکری نے چھوڑا اے دا پیارا ماحول ہوے تو علی علی نہ کرے ایڈی بڑی خوشی ہوے تے تو بولنے بل بول سکدا سات چار ایک میرا پاسے میں نو کوئی پتہ کو نہیں سین کتنے خوش نصیب مومن دے ہاتھ اوچے تھی سین جیندے جیندے ہاتھ اوچے تھی سین انہاں ہتھاں دے پھالے جے لپو سی گل وڈی اے جڑا دھوالے کرن دا سنا بھائی محشر میں ہر بار مبارک کرنا ہے زہرا کے دشمن پہ لکایا ہوا وہ قصیدہ میں پرساں ہونا پکی گل راضی دی قسم انہاں دی ساراں دی تو زمنی اچھے نے انہاں دے سامنے پونے تے آگڑی دے ویسا سر سو ہون میں قصیدہ زیرو میٹر پڑھنا تے سارے سن سن پڑھاں سارے سجاگ ہی وے نہ ایویں نہیں پڑھدا سلوات پر سمے پتہ لگ وچ میں سن دے یا نہیں سن دے